السلام علیکم۔ کی حال چال اے سجنو، بیلیو تے مترو؟ امید کردے سارے ویر ٹھیک ای ہون گے۔ اوہنے کہیا، انسان جیہڑا نا غصہ کرے، کتے لڑے، کتے کوئی کم دے وچ ٹوکے، تے اوہ اوتھے ای کردا اے کہ جتھے اوہ کسے نوں اپنا سمجھدا۔ نہیں تے ایس دور دے وچ، ایس مطلبی دنیا دے وچ کوئی کسے دا وی نہیں اے کہ کوئی کی کر رہیا، کوئی کسے دا نقصان کر رہیا یا کوئی فائدہ کر رہیا۔ تے کسے نوں کوئی پتہ نہیں گا کہ کیہڑا صحیح آ تے کیہڑا غلط اے۔ ہمیشہ بندہ ایویں دے کم اوتھے ای کردا کہ جتھے بندے نوں بڑا بھرم ہووے، بڑا بھروسہ ہووے کہ میری ایتھے گل منی جانی اے۔ تے ہمیشہ سارے سجناں واسطے وی ایہی عرض آ کہ تسی وی اس طرح ای کریا کرو، گل نوں صحیح سمجھیا کرو، فیر اوہدا فیصلہ کریا کرو تے فیر اگلے بندے نوں کہیا کرو۔ ہسدے رہو تے وسدے رہو۔